مسافر شام زوار سمر عباس خان ڈمرا صاحب اند باد ذاکر مسافر شام ملازم حسین عمرانی صاحب سگیا کے بھائی مرید خان انہوں نے فوراً بعد عزیزم ملک صاحب تو بعد اچھا ذاکر مسافر شام سمر عباس خان صاحب ڈمرا انہوں نے بعد ذاکر مسافر شام مخدوم زادہ سید اسبار صاحب نقوی صاحب بہل اور اندر بعد ساڈے معزز مہمان شہباز پاکستان حاجی الحرمین ملک الزاکرین ذاکر مسافر شام زوار ملک غلام جعفر تیار صاحب دھیرا ضلع سرگودا باقی ترتیب انشاءاللہ ملک صاحب تو بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم اللہ الرحمن الرحیم انا یادنا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک يا كشف القلب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكرب المؤمنين باقي اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد چمی چگری واری مسنان بھی میں صدقے تھے وہاں جی بسم اللہ کرو میں بسم اللہ باؤں میں شاید مولا زندگی دراز کرنا جی نوک کرو سے
هاي میں صدقے دیواں میرے بڑے بھائی جان میرے استاداں دی جگہ تے ممبر تشریف فرمائیں میرے انکل دی چاچے دی ہونا تشریف فرمائیں بھائی میرے مولا دے ڈھیر مدا باہ مبشہ جی مجلس دی ابتدا ہے کہ بھائی بھائی مجلس دے سے خود بانی ہے مولا دی عزت دی قسم جتنے عزادار وین کر کے روندے پیو تجائدری صاحب کتنے درد نہ حسین دے علی اکبر دے میں کیڑا گیڑا بنا تو کیڑا گیڑے دے گریزے چمی چھگری واری ماس اکبر دی تے کھڑا بدرگ پاگ بدواوے او سیرے دی جھال اکبر دی ذکر دا وارث ہے سید ہنجو نال داڑی پوسی بیٹھی زادے بیٹا پورا بند والا پڑ حضرت بابا مبشانی کیڑا کیڑا درد پڑھو تے کتا کتا مومن ہائے کرن زندگی دراز ہونے چمی چھگڑی اکبر دی کھڑا دادو
صدقے دیوا صدقے دیوا مائٹی بہن کیڑا درد ہے بھائی مومن خان جی کہتا ہوں جی او سرے دی جا گل اکبر دی گھر دا دو بھائی سعید مجا کے ہائے کا چھوڑے ملن ساجد ملنگ بشیر سردا پرشا دے چھوڑے صدقے دیوا ڈاکٹر صاحب او دھوڑے ہونا دا گئے گو میرے بابا جڑا نکلی کھڑ بھائی آبانی صبح نال شبیر دے علی اکبر دا اتنے درد آلے حسین برا گروائن تو تمہیں فضائل کیوں پڑھا بس مل صاحب دا جملہ صدقے صدقے دیوا صدقے دیوا صدقے دیوا صدقے دیوا سید اچھا نوکر اچھا نوکر او جمی جاگڑی واری ماس اکبر دی تے گڑا بدرگ باغ بدواوے
ہائے سیرے دی جاوی علی اکبر دی کھڑا تا دل میں صدقے دیوا میں صدقے دیوا میں صدقے دیوا دی امرت گزر آدھی ہونی جی بابا آدھا پیا چمی میری بڑھڑی اممہ میرا چھگڑی سلام آئے کر چھوڑیں آئے کر چھوڑیں سیدہ دا میری بڑھڑی اممہ میرا چھگڑی سلام بیل برباز اللہ گواہ سلام دا نام آیا علی جدھی بابا جی مٹی دا جہان پائیا زندگی جڑی کدائی کہنا نہیں بولیا پہلی دفعہ نانے دے کلمہ پڑھنا لاندے پاس دے کیا دیئے میڈا دل لہدے میدان دے ویچی آج کوئی پردہ یا حسین صدقے بی بی آدھے یاد پالنوا لیمہ وانے گئی گزین دو اپ لہا صدقے بی بی آدھے میڈا دلہ دا مادان دوی جیاد کوئی پردہ سیادہ دا پردہ گروہ یاد پالن والی مولا گئی گزین دواب اپ لہا گڑا ہلکے دم آدمی ہے ایک دم ہاتھ کھلا کرے ہلکے دم آدمی ہاتھ کھلا کرے سر دا پرسا دے چھڑائے سیدہ دا جری داڈی مٹی دے جہن پھائی اچھی رنیا جگہ رو گیا دیے میڈا دل لہدے میدان دویچی آج کوئی پرد ہے کر چھوڑو یار ہے کر چھوڑو سائی او یاد پالنو لی مولا گئی گزین دعا لالا جی بی بی آدھے ایتا یاد کوئی آن دی امیدے اخیر کیڑا احسان بابا جی بی بی آدھے ترے اکبر کو بابا لگ دی گپاری گوئی ایک ماتا ملا وین پڑا جا بابا جی ماتا ملا وین پڑا بھائی بھائی ایک دفعہ اٹھی ہو بس ماتا ملا وین بھی رون جی بابا سیادہ دے بند دے لاؤز وڈین بند وڈائے لیکن تین جلدی کی دی جیرے والے اکبر رکھا یم میڈا چھگڑی سلام ہوئی میڈا اللہ گواہے تڑ پیے درو گیا دیے میڈا دل لہدے وہ میدان دے ویچ وہ ویڈ کوئی پردہ صدقے دیوہ صدقے دیوہ او یاد پالنوہ کربلا دے دوارو کربلا دے دوار دھیر بیٹھن میرے سامنے بابا ایدی صاحب بابا سنین شریف اے ایتا ستا پی آئی علی اکبر زرگان باز قرآن گوونی ایتا ستا پی آئی علی اکبر بابا دی بڑھڑا پی اسی ران دی آگڑا ہے تاریخ ڈزن دی دوئے آدم دے تیرا گیا دے میرے سلام ہوئی او کربلا دا پہلا شہید اللہ گواہ زانی برا میرا بابا دا کر سردار لکھون او پڑھ دے انہیں انجلے پیو پہنچے انہیں لے پوتر دے دوئے ہاتھ جگر دے آئین بابا دا جاڑیو پڑھ دے انہیں پیو سلام کیتا پوتر جواب دا دیتا ہے پر متھے تے ہاتھ نس رکھ
شبیرا دا بچڑا اگے جڈا سلام کرا دوے ہاتھ پہچانی تے رکھدا اوے اڑ کیڑی مجبوری ائی درجال بلندوں میرے استادوں نے دے چلو انہاں دا لہجے دے گوائن پڑھنا مدر مادوی ادارو اللہ گواہ جڑ ویلے پچھا دا بچڑا کیڑی مجبوری ائی سجا جا کے دا زخمی بابا او ظلم دا زمانے جڑا تے بڈھڑے پیو دل گئی صدقہ دیوان بس ایک درد بڑا وین جا جڑی آدھے بچڑا کون مرین دے رہن حسرت آئی جو حسین دا علی اکبر صبح نال پڑا ونے ہون دیا نا حسرت بانی دی چاچا ڈی تو سا ساڑے بزرگو بانی مجلس بھائی کے فائد بھائی گزن فربا بابا ڈیو کیوں نے ویلا ہو سی جدا شبیر اکبر تو پوچھا ہو سی کون مرین دے رہے نہیں آیا کون مرین دے رہے نہیں ہیڈ ماریا اللہ گواہ ہے میرا بابا پڑھدا ہوندا جلا شبیر پوچھا کون مرین دے رہے نہیں انہاں کا کھب ہاتھ دے اٹھائی رہ گیا سڈا ہاتھ کھبیا تو ہٹایا سی سیدا دا ایک پاسا یارا کر گیا دا بابا سامنے شخص دی تھئی جڑا نچ دے کھڑا ہے تے ہس دے کھڑا ہے ادے بابا ہی حسین میرے حاج نے لا مارا ہے میرے جگر دے داد ہزار دے اللہ گواہ 57 سال دی عمر جڑے دادے کڑے کہیں کو بد دعا نہیں کی دی بابا جی کتنا پیارا ہے شبیر کو اکبر چلے ویلے حسین دو اشارہ کیتا سی اکبر دا بابا چولی بنا کے اکبر دے سران دی بہ گئے سران دی بہ گئے حسین دو دے کے آدھے دیڑا ہی میں مرے جی میں دے اکبر گھما رہی ہائے کرو چا جی بابا جی سے بابا دیڑا ہی میں مرے جی میں دے اکبر گھما رہی مادمی آو دادا آو کچھایت پتر کو میں کہ ڈاڈا او کھچایا سی پوتر کو درجات بلند ون بابا عاشق حسین چا لوٹیا لے دے اللہ گواہ اماد بھائی اوپر دے اونے نہیں رنگ نال بڈڑے پیو جوان خود کو جایا ہے او دئی کی قدم جاوے اپن بندا وا پوتر دے موج میں سیدا دئی نو گالی کرے دلوا میرے نانے دی عاشق لال بچڑا سیدا دئی میرے نال لو دجلیا میری اکھی جو دسرا ہائے گھر جڑا ہے مالک زندگی دراز کرے حاجی ناصر عباس نو تک گل دی اج میرا دل نہیں مجلس دے بانی ہوندے ہیں نا انہاں دا پڑھایا جملہ ایک پڑھدا او پڑھ دیو دے ہیں 57 سال دا بڈڑا پیو 18 سالاں دا جوان گچائی آندا آئی علی اکبر دا منہ جمعیا او جو جوان کر گیا گیا دے دے بچڑے ہوے نا او میں جا ہائے کرو جا ہائے کرو جا ہدائی تیرے صدقے صدقے دیو باوری ہے کہ میں پڑھا اے ہے مولا دا ممبر قدیر صاحب مائن کے بابا بچا اے ہے مولا دا ممبر اے ممبر تے مڈا ہاتھ مڈے استادوں کی جگہ تے مڈے بڑے بھائی مڈے باپ دی جگہ تے شیخ فرمان چاچا زوار حاجی غلام جعفر تیار صاحب او وی ممبر تے انہاں دی موجودگی اچ بابا سوار صابر دی موجودگی اچ تو سمات میں دی موجودگی اچ ایک گل کرے نا چاچا مرید خان بھائی کفایت بھائی غنفر بول کے سید دادا ایک دفعہ مولا دا واسطہ ہے چاچا زوار بول کے جواب دیو بڈڑے پیو جو ایڈا او کھچایا مائی کہیں کل پوچھا یا کوئی نہ ہے چاچا ماں کہیں کل ویرون پوچھا یا کوئی نہ مولا دی عزت دی قسم ہے چٹے والا علی ماں دے کول ائی سر چم کے دی اماں کربلا دی صداما چ لگدا ایویں ہے میرا بڈڑا بیرا میرے جوان پوتر کو چئی ودے اماں وان دیکھ نہ میرے بیرا دی کیڑی حالت ہے دوار بشیر جلے آکھدا وان دیکھ میرے بیرا دی کیڑی حالت ہے تو کو واسطے بی بی زخمی سائیں دے زخمی پاسے دا ایک دفعہ او بندہ ہاتھ کھڑا کرے شبیر دے اکبر دا حلقے دا ماتمی ہے ویرون
هاتك لا كبر هاكا ماتمي ساردة ياتي ساجد الوالد يقولوا تقولوا بيبي ادي مالي بيرات مالي بطل هاكا لالا فرمان رمز فرمان اللى غواي تركي مالي بيبي ادي سيني اكبر لايانا كمان زيفني بيانا سيني اكبر لايانا كمار ضعيف نبيانا كمار ضعيف نبيانا آپ ضعيف حمودية مياد جوان جايا علمان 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 ماتمی سید اتنے ماتمی ادارو اللہ گواہ ہے بی بی آدھی ادسا مدے اکبر دی کیری حالت ہے مدے بکھرے برا دی کیری حالت ہے سچے باہر دی ملکہ رنی ہے حالی آدھے قدمہ دے جھڑ گیا دیے بچپن جی بچانی اکبر گلوے چباہی پائندا بچپن مادا اکبر گلوے چباہی پائندا گلوے چباہی پائندا آدھیو وے شاسی میں دے زخمی پتر کو باوڑی آخری وین جا جہدی سیم بیترے زدار وین کر کے روندے پائے بھائی منیر اے ممبر شبیر ہے میں سارے مادمیان دے قدمان دے ہاتھ رکھ دا ایتھائی جھر کے لیچ کئی نوجوانا دے جنازے چوین ایتھائی اہیر ماریت دے ایتھائی جھر کے لیچ ایتھائی کئی نوجوانا دے ڈک سے تسا جنازہ جر لیو تک مولا دے زخمی حتہ نوازتے بول کے جواب نہیں ہوئے کدھائی کہیں جوان دے جنازے دے کدھائی کہیں کو مزاق کریں دا رچھاوے کدھائی نیچھاوے نے جوان دے جنازے دے لوگ مزاق کا ودے کریں دے ہونے شپیر آدھے میں دے غریب آئیم میں اکبر چاہی ودہ آئیم شامی تاری آمرے دے آئیم کوئی آدھائی نیزہ میں مارا ہے کوئی آدھائی تماشا میں مارا ہے کیا جائے ہن قتل جوان تے حسدے